مکان تو لا مکانتی کر، حکومت مصطفیٰ دیے جتھے مجرم بری ہوندے، جتھے مجرم بری ہوندے، عدالت مصطفیٰ دیے جتھے مجرم بری ہوندے، تے ایک کچہری حق دی حق لئیے، تے اتھے ہور نہ کوئی دلیل ہوئے، یارو کم نہیں ہور سفارشاں دا، تے پاویں موسیٰ تے پاویں خلیل ہوئے، اے جڑا حق دا فیصلہ ہو جاندا، تے او دی ہور نہ کوئی اپیل ہوئے، اے رفیق مقدمہ کیوں ہارے کہ جد ولو محمد وکیل ہوئے، جد ولو محمد وکیل ہوئے، تے پھر جتھے مجرم بری ہوندے، عدالت مصطفیٰ دیے مکان تو لا مکانتی کر، اور کوئی جے گالیاں دے جواب وچ مسکرا دینا، کوئی جے گالیاں دے جواب وچ مسکرا دینا، دعاواں دینیاں سب نوں، دعاواں دینیاں سب نوں، اے عادت مصطفیٰ دیے مکان تو لا مکانتی کر، اور میں ایک عاشق تو اے پوچھیا جے رب دیوے تے کی منگیے، میں ایک عاشق تو اے پوچھیا جے رب دیوے تے کی منگیے، جواب وچ او نہ فرمایا زیارت مصطفیٰ دیے، جواب وچ او نہ فرمایا زیارت مصطفیٰ دیے مکان تو لا